To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. جو اسٹیج پہ اور اپنا خوبصورت کلام پیش کرے سا دوستو شاعر ہیں کوئی موضوع بچایا تو نہیں تو سہی ہو بالکل کپ تھے دل چھو عشق جنون دے کٹیلا تھے ہو اگر میری گال پہلے شاعر کو لو آخری شاعر کنے مختلف ہو اعتبار میرے نام تھی نہ کوئی فرشتہ نہ کوئی لکھ پڑھ گناہ لکھ دے ثواب لکھ دے نہ کوئی فرشتہ نہ کوئی لکھ پڑھ گناہ گن دے ثواب گن دے ذرے ذرے تے نگاہ رکھ دے ذرے ذرے دا حساب گن دے او پیرو راہیں دے پیر گن دے تے گلو ننگیں دے خواب گن دے او ہاتھ بدھے ہوئے سوال گن دے تے تلخ لہجے جواب گن دے تُوں تسبیاں گن دیں وہ ہی نہیں گن دا نہ کوئی فرشتہ نہ کوئی لکھ پڑھ گناہ گن دے ثواب گن دے ذرے ذرے تے نگاہ رکھ دے ذرے ذرے دا حساب گن دے وہ ہاتھ بدھے ہوئے سوال گن دے تے تلخ لہجے جواب گن دے او پیرو راہیں دے پیر گن دے تے گلو ننگیں دے خواب گن دے تُوں تسبیاں گن دیں وہ ہی نہیں گن دا وہ اپنے انداز نال گن دے تجاں رکاتاں رکوع نہیں گن دا یتیم دے سر دے بال گن بہت خوب ہے مرشد بہت خوب تسبیاں گن دیں وہ ہی نہیں گن دا وہ اپنے انداز نال گن دے تجاں رکاتاں رکوع نہیں گن دا یتیم دے سر دے وال گن دے وہ ظلم دے ضابطے نہیں ساندا وہ ظلم دے ضابطے نہیں ساندا سمندریں کو اچھال دیں دے ڈٹھانی بھی ہے قتل دا بدلا فضا دے وچ بھائی بال دیں دے ڈٹھانی بھی ہے قتل دا بدلا فضا دے وچ بھائی بال دیں دے جلال او ہے جو بادشاہیں کو نیندے تارے نکھال دیں دے وہ ظلم دے ضابطے نہیں ساندا سمندریں کو اچھال دیں دے ڈٹھانی بھی ایک قتل دا بدلا فضا دے وچ بھائی بال دیں دے جلال او ہے جو بادشاہیں کو نیندے تارے نکھال دیں دے نہ مسجدیں نال غرض رکھ دے نہ مندریں دو خیال دیں دے